اب شیر پاکستان مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالیٰ کے حکم پر ان کے آئے ہوئے ساتھ میں معزز مہمان محترم جناب طاہر محمود ربانی صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ واجب الاحترام سامعین محترم، علماء اکرام دے خطابات اور شعراء اکرام دے تسی حمد و ناز سن چکے ہو۔ انشاءاللہ الرحمن شیر اہل حدیث میرے استاد محترم جناب حضرت مولانا منظور احمد صاحب انشاءاللہ الرحمن تشریف لیا رہے ہیں۔ انہاں دے آندیاں تک انشاءاللہ چند منٹ تسا احباب دے سامنے گفتگو کرانگا۔ دعا کرو اللہ سب دی آئی دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائے۔ جس مقام دی شان میں تو صحاباب دے سامنے تلاوت کیتا ہے، اس مقام دے اندر اللہ نے امت محمدیہ نو ایک پیغام دیتا ہے اور ایک میرٹ مقرر کیتا ہے۔ اس میرٹ تک اگر تسی پہنچو گے توڑے اعمال پہنچیں گے، توڑا ایمان پہنچے گا، تسی ہدایت پا جاؤ گے۔ او کیڑا ہے؟ آؤ ذرا رب دا قرآن سنو۔ رب العالمین فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے دنیا جہان دیو لوگو، ایمان اونج لے کے آنے جمیں نبی دے صحابہ لے کے آئے نے۔ دسنا کی چاندے نے ایمان اونج لے کے آنے جمیں ابو بکر لے کے آئے نے، عمر فاروق لے کے آئے نے، عثمان و ذوالنورین لے کے آئے نے، علی المرتضیٰ لے کے آئے نے، حسن و حسین طلحہ زبیر لے کے آئے نے، رضی اللہ تعالی عنہم۔ کون میرے نبی دے صحابہ، کون میرے نبی دے غلام نے انہاں ایمان لے آندے، نہ دن دی پرواہ کی تھی، نہ رات دی پرواہ کی تھی، نہ صبح دیکھی نہ شام دیکھی، نہ مال دی پرواہ نہ جائیداد دی پرواہ، نہ بیوی بچیاں دی پرواہ، نہ بڑے بڑے عہدیاں دی پرواہ۔ جو کچھ بھی آیا ہے میرے پیغمبر دے حکم تو سب کچھ قربان کر دیتا ہے۔ انج کہہ لو صحابہ دا ایمان، پاک پیغمبر تو سب کچھ قربان ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے تے قربان جاواں۔ کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے رب دا قرآن کہہ رہے آئے۔ پہلے نبی دی شان، نبی دا تذکرہ، اس بعد میرے نبی دے یاران دا تذکرہ، انہاں دی صفات بیان کر دے۔ فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون نبی دے صحابہ اتباع کیویں کی تھی، فرما برداری کیویں کی تھی۔ میرے نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے منبر تے کھڑے نے، اے صحابہ چند چل پھر رہے نے، ایک پروانہ میرے نبی دا دروازے دے اندر آیا۔ نبی صحابہ نو دیکھے، اپنے غلامہ نو دیکھے، چل پھر رہے نے خطبے دے دوران۔ آپ فرماندے نے میرے صحابہ اجلس اجلس، بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔ ایک نبی دا صحابی نام سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ نو آئے، جتیاں لی جگہ تے پہنچے نے، فوری بیٹھ جاؤں دے۔ میرے پاک پیغمبر دا آپ دی نظر مبارک پہ جاؤں دی۔ آپ فرماندے نے عبداللہ جتیاں لی جگہ تے پہ گئے آئے، محبت دیکھ لاہور دے باسیہ، لاہوریہ میرے نبی دے غلامہ دی محبت دے، پیار دیکھ اتباع تے فرما برداری انج کرنا جویں نبی دے صحابہ نے کیتی ہے۔ جتیاں لی جگہ تے بیٹھ جاؤں دے، اے نہیں میں کیا کہ جناب میرے کپڑے خراب ہو جاؤں دے، پاک جگہ یا پلید جگہ ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر دا حکم سن کے فوری بیٹھ
بیٹھ جاندے نے انہوں کہندے نے مصور کھینچ وہ نقشہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر پیغام محمد ہو ادھر گردن جھکائی ہو علیہ السلام پاک پیغمبر فرماندے نے عبداللہ اگے آ جا نبی دے صحابی ریڑ دے ہوئے اگے آ رہنے فرمایا عبداللہ کھڑا ہو کے کیوں نہیں آیا اللہ دی نبی تسی اگے آن دی اجازت دیتی ہے کھڑے ہون دی اجازت نہیں دیتے اگر میں کھڑا ہو کے اگے آن دا کتے نہ فرمانا دے بیچوں نہ ہو جاندہ کتے پاک پیغمبر توڑی زبان اتھر دی گستاخی نہ ہو جاندی کون میرے نبی دے صحابہ جنہ محبت کر کے دکھائی جنہ وفا کر کے دکھائی آمینہ دے لال دلال پیار کر کے دکھایا اتباع فرما برداری کر کے دکھائی آج لوگ اٹھ دینے او میرے پیغمبر دے صحابہ دے بارے بکواس کر دینے گالیاں کر دینے نبی دے غلام مانو اللہ اکبر اللہ جنہ دن رات میرے پیغمبر تو اپنیاں جانہ قربان کر دیتیاں مال قربان کر دیتا ایمان نہ جواب دے آجے جتنیاں مردی گستاخیاں کر لین نبی دے غلامہ دی شام دے اندر ایک ذرہ برابر بھی کمی ہو سکتی اچھی بولو کمی ہو سکتی صحابہ دا نبی تو بغیر گزارا نہیں تے ساڈا پاک پیغمبر دے صحابہ نبی تو بغیر اور صحابہ تو بغیر بولو گزارا اچھی بولو گزارا صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے تسی کہنا ہے گزارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے جدہ گزارا ہو جاندہ وہ بے شک نہ بولے جدہ نہیں ہوندہ او تو اچھی بولے صحابہ باج مومن دے نہیں ہوندے او سجدے نال آقا دے او سجدے نال آقا دے جی میں چن نال تارے نے او سجدے نال آقا دے جی میں چن نال تارے نے اور دینے راتی او رج رج کے دینے راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہے دینے راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہے دیدار زیارت میرے پاک پیغمبر نے فرمایا جنہیں ایمان دی حالت دے اندر میری زیارت کر لئی اور ایمان دی حالت دے اندر دنیا تو وفات پائے انہوں صحابی کیا جاندہ ہے تے جڑا نبی دا صحابی ہے میرے نبی نے فرمایا ہے او سدھا جنتی ہے او سدھا جنتی ہے اللہ اکبر اللہ نبی دے صحابہ نبی دے غلام نے لاہوریا میری بات نوٹ کر کے لے جا دیکھم دے اندر بھی فرق ہے ابو بکر صدیق نے نبی نو دیکھے ہے تے اللہ نے جنت عطا کر دیتی ہے ایک دیکھن والی آنکھ ابو بکر دیئے دوسری دیکھن والی آنکھ ابو جال دیئے عتبہ تے شائبہ دیئے ابو لاب دیئے اللہ اکبر دیکھن دے اندر بھی فرق ہویا کردہ ہے اور دینے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے آج کوئی کہندہ ہے جناب میں نماز پڑھیے جناب شیخ القرآن
مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ انہاں دی امامت دے اندر میں نماز پڑھی ہے، میں خطبہ سنے ہیں جناب علامہ شہید رحمت اللہ علیہ انہاں دے سامنے بیٹھ کے میں انہاں دیاں تقریراں سندا رہا، میں انہاں دے واز سندا رہا۔ اج میں جمعہ پڑھے ہے یزدانی شہید رحمت اللہ علیہ دے سامنے حافظ محمد یحییٰ امیر محمدی رحمت اللہ علیہ انہاں دے سامنے بیٹھ کے میں انہاں دی گفتگو سندا رہا، انہاں دے بیانات سندا رہا۔ لاہوریا اے بھی بڑی شرف دی بات ہے، اے بھی جناب بڑے مقام دی بات ہے۔ اسی شیخ القرآن دی زیارت کر دے رہے انہاں دے سامنے بیٹھ کے انہاں دے واز و نصیحت سن دے رہے، اسی جناب علامہ شہید یزدانی شہید رحمت اللہ علیہ دے سامنے بیٹھ کے رب دا قرآن سن دے، نبی دا جناب فرمان سن دے۔ انہاں دی عظمت دے کیا کہنے، انہاں نبی دے غلامہ دی عظمت دے کیا کہنے، جنہاں نمازاں پڑھیاں نے تے آمنہ دے لال دے پیچھے پڑھیاں نے۔ اے انہاں دی شان دے کیا کہنے، انہاں دے مقام دے کیا کہنے، جنہاں آوازاں سنیاں نے خطبے سنے نے تے میرے پیغمبر دے سامنے بیٹھ کے سنے نے۔ انہاں دے مقام دیاں کیا باتاں نے۔ اللہ اکبر اللہ فرماندے نے دینے راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہے، نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، تائیوں اللہ نے فرما گل سننے والی ہوں، تائیوں اللہ نے فرمایا، تائیوں اللہ نے فرمایا، اے مالک جنتاں دے سارے نے۔ نہیں بولے اچھی کہہ دیو سبحان اللہ۔ تائیوں اللہ نے فرمایا، اے مالک جنتاں دے سارے نے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے۔ اللہ اکبر اللہ او سجدے نال آقا دے جیویں چن نال تارے نے، اور مدینے وچ نبی سونے، مدینے وچ نبی سونے، چندے دا جد اعلان کیتا، مدینے وچ نبی سونے، چندے دا جد اعلان کیتا، تا اونا پیش اپنا کردہ سارائی سما کیتا۔ میرے نبی دے حکم تو اپنا تن من قربان کرنے والے، میرے پاک پیغمبر دے اشارے تو اپنا مال و جانت جناب قربان کرنے والے، میرے نبی دا اشارہ ہوندے سب کچھ پاک پیغمبر تو لٹا دیندے۔ ایمان اپنا ایسا پیدا کر جویں نبی دے صحابہ نے اپنایا ہے، ایمان اونجدہ بنا جویں نبی دے غلام نے بنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ مدینے وچ نبی سونے، چندے دا جد اعلان کیتا، تا پیش ہونا اپنے کردہ سارائی سما کیتا، تائیوں اونا نو رب والوں ملے جنتاں وچ چبارے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ کون میرے نبی دے صحابہ، کون میرے نبی دے غلام نے؟ یار دیکھنا محبت اس طرح دی ہویا کر دیئے،
وفاداری اس طرح دی ہویا کر دیئے دیکھی نا محبت کیویں کر کے دکھائیے وفاداری کیویں کر کے دکھائیے نبی دے صحابہ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ نے چھوٹا جا قافلہ تین آدمیاں تے تین شخصاتے بیٹا ابو سلمہ جناب سلمہ نالے سلمہ بیوی نالے مکیوں ہجرت کر کے تے مدینے دی طرف جا رہے ہیں والدین نو پتا چلے ابو سلمہ دے کہندے نے ہوئے ابو سلمہ سانو پتا چلے آئے کہ تو جناب نبی دا کلمہ پڑھ لے آئے مکہ چھڑ کے تے مدینے جا رہے ہیں اے جڑا بچہ نال لے کے جا رہے ہیں اے ساڈا خون ہے تیرے نال نہیں جام دے آنگے بچہ چھڑ دے یا نبی دی غلامی چھڑ دے اللہ اکبر ادھر آئے اپنے والدین تے دوسری طرف سسرار والے میں پتا چل گیا کہ ابو سلمہ جڑا ہے نا انہیں کلمہ پڑھ لیا ہے تے نبی دی غلامی اختیار کر لیا ہے اللہ اکبر او بھی پیچھے آ جام دینے کہندے نے ابو سلمہ سانو پتا چلے ہے تم مکہ چھڑ کے تے مدینے جا رہے ہیں محمد دا کلمہ پڑھ لے آئی علیہ السلام اوے ابو سلمہ اسی بیٹی دا نکاح ایویں نہیں سی دیتا کہ تو در در دیاں ٹھوکراں کھاندا پینے اوے ابو سلمہ میں تینوں کہنا اے یا بیوی چھڑ دے یا نبی دا کلمہ چھڑ دے اللہ اکبر اللہ لاہور والیا لاہور دے باسیا قرآن و سنت دیا پروانیا دیکھیں ابو سلمہ نے جواب کیسا دیتا ہے لکھا من سونا ہوئے لکھا من سونے دے پانی نال بھی لکھے آ جائے حق ادا نہیں ہو سکدا نبی دا صحابی ابو سلمہ جواب کیسا دیتا ہے محبت دا اظہار کیسا کیتا ہے میرے نبی دا صحابی ابو سلمہ رضی اللہ تعالی عنہ جواب دینے اپنے والدین نو بھی کیا اپنے سسرال والے نو بھی کیا میں درجنوں بیٹے نبی دی غلامی تو قربان کرنا درجنوں بیویاں میں نبی دی جتی تو قربان کرنا میں بیوی چھڑ سکنا میں بچے نو چھڑ سکنا نبی دی غلامی نہیں چھڑ سکدا رب دی توحید نہیں چھڑ سکدا نبی دی ختم نبوت نہیں چھڑ سکدا جناب میں کلمہ نہیں چھڑ سکدا بیوی نو چھڑ دیتا ہے بچے نو بھی چھڑ دیتا ہے ان کلے مکیوں ہجرت کر کے تے مدینے جا رہے میرے پاک پیغمبر دے نال ملاقاتاں ہوئیاں آپ فرماندے نے ہوئے ابو سلمہ آگے ہیں ہاں اللہ دے نبی میں آگے ہیں فرمایا ابو سلمہ دس کی میں آئے ہیں ابو سلمہ فرماندے نے اللہ دے نبی جی میں تواڈی محبت دے اندر بیوی بھی قربان کر آیا بچے نو بھی چھڑ آیا اللہ دے نبی جی میں تواڈی محبت لے کے تے تواڈی خدمت دے اندر حاضر ہو گیا دیکھ محبت کیسی ہے پیار کیسا میرے پاک پیغمبر دے نال نبی دے صحابانو نبی دے غلامانو میرے بھائی میرے برادر اپنا بھی ایمان اس طرح دا اپنا لے اپنی بھی محبت اس طرح دی بنانا صرف زبانی کلامی عاشق رسول نہ کیا کر میں جناب نبی نال بڑی محبت کرنے والا میں نبی دی بڑا وفاداری کرنے والا اللہ اکبر اللہ جنہ نبی دی غلامی کیتی ہے جنہ نبی دے نال وفاداریاں کیتیاں نے او میرے نبی دے صحابہ دے تذکرے اللہ نے اپنے قرآن دے اندر فرمائے اور دنیا دے اندر ہی اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے کون میرے نبی دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین جنہ دے بارے رب دا قرآن کہہ رہے آئے رضی اللہ عنہم ورضو عنہ اچھی کہہ دیو رضی اللہ عنہم ورضو عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون
میرے رب العالمین فرماندے نے آج جماعت ویکھ میرے نبی دے صحابہ جنہاں دے بارے رب دا قرآن کہہ رہے آئے، عرش والا خدا خود کہہ رہے آئے اے میرے تے راضی تے میں عرش والا خدا اینا تے راضی ہو گیا۔ اے میرے نبی دے صحابہ نے، اے میرے نبی دے غلام نے، جنہ دے بارے اج لوگ بڑیاں گلاں کر دینے، اے نے میرے نبی دے صحابہ جنہ نو لوگ اج گالیاں کھڑ دینے۔ اللہ اکبر اللہ، میرے بھائی میرے برادر، میرے نبی دے صحابہ دی تے اللہ نے بڑی شان بنا دیتی ہے، اللہ نے انہاں نو بڑے مقام عطا کر دیتے نے، پھر بھی اج لوگ انہاں دے میرے نبی دے صحابہ دے بارے گلنا کر دینے، آپ دے بارے تبصرے کر دینے۔ اللہ اکبر اللہ، میرے بھائی اہل حدیث دا عقیدہ نوٹ کر کے لے جا، اہل سنہ والجماعت دا میرا منہج میرا مسلک نوٹ کر کے رہ جا، جب تک زندہ رہاں گے نبی دے صحابہ دی حرمت دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ الرحمن۔ کوئی جتنی مردی کوشش کرے میرے پاک پیغمبر دی شام دے اندر گستاخیاں کرم دی، آپ دے خاکے بنام دی، مولانا میرے بھائی جان اویس آج صاحب حافظہ اللہ تعالی نبی دی حرمت دا دفاع کر رہے سی، توڑے سامنے پیش کر رہے سی، میں بھی اعلان کرنا چاہنا انشاءاللہ الرحمن جب تک ساڑھے جسم دے اندر جان رہے گی حرمت رسول دا دفاع کر دے رہاں گے۔ کوئی جتنی مردی کوشش کرے، فرانس والا امریکہ والے جو کچھ مردی ہوئے، نبی دی شام دے اندر گستاخیاں کریں گے انشاءاللہ سے اپنی آواز بلند کریں گے۔ مال دینا پیا دیو گے، جان دینی پہ دیو گے انشاءاللہ الرحمن، حرمت رسول دا دفاع کر دے رہاں گے، ختم نبوت دا دفاع کر دے رہاں گے، صحابہ دی حرمت دا دفاع کر دے رہاں گے، جب تک زندہ رہاں گے نہ نبی دی حرمت آنچ آم دیاں گے، نہ ختم نبوت آنچ آم دیاں گے، نہ صحابہ دی شام دے اندر گستاخی ذرا برابر برداشت کریں گے۔ اللہ رب العالمین دے کلو دعا ہے کہ اللہ پاک پیغمبر دے نال سچی محبت کرم دی توفیق عطا فرمائے، صحابہ والا ایمان پیدا کرم دی توفیق عطا فرمائے، جس طرح صحابہ نے وفا کی تھی، آپ دے نال محبت کی تھی، آپ دے نال پیار کیتا، آپ دی اتباع فرما برداری کی تھی۔ رب العالمین دے کلو دعا ہے کہ اللہ اس طرح دی وفا، اس طرح دی اتباع فرما برداری اور اس طرح دی محبت اللہ سانو بھی کرم دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔